اکاڑا شہر دے اندر تینوں اکاڑا شہر دی گل سنانا اکاڑا شہر دے اندر ایس ایچ او جڑے عوام دے محافظ نے ایک نوجوان لڑکی نو کہن لگا تو میرے نال شادی کرا لے انہیں آکھا میں تیرے نال نہیں کرانی انہیں پھڑ لیا پھڑتے ساری رات او دے ظلم کردہ رہا تو میرے نال شادی کرا لے نہیں تو میں تیرے باپ نو بھی مار چھڑاں گا میں تینو بھی مار چھڑاں گا ساری رات او دے ظلم کردہ رہا ساڑے محافظ انج دے محافظ مسلمانہ دے نہیں ہوں دے ساڑے محافظ عمر بن خطاب ورگے ہوں دے نے صلاح الدین ایوبی ورگے ہوں دے نے انج دے محافظ مسلمانہ دے نہیں ہوں دے آمتن انہا محافظان دی گل سنانا جڑے میرے نبی دے یار نے جڑے قرآن تے بنے نے کدے بری ٹشلاتے نہیں بنے جنہ الف اللہ پڑھے آئے تے بسم اللہ پڑھے آئے جنہ اے پل نہیں پڑھیا لام لنگور نہیں پڑھیا گاف گدڑ نہیں پڑھیا ہونا الف اللہ پڑھیا ہے تے بسم اللہ پڑھیا ہے تے تسبیح پڑھی ہے جنہ میرے نبی دے کول قرآن پڑھیا ہے تین میں اونا دی گل سنانا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نو ایک پینڈو ملن آیا میں ادھی دنیا دے بادشاہ نو ملن آیا میں نو کتھے ملن گے میں نو کیڑی جگہ تے ملن گے انہاں عرض کی تھی انہاں کہا ایتھے کدھرے ہونے نے ایتھے کدھرے جھونپڑے جے بیٹھے ہونے نے انہیں ویکھیا تے ان دی سوچ گم ہو گئی انہیں کہا ساڑے تے وزیران دے نوکراں بھی پراڈو تے گھوم دے نے تے ایتھے ادھی دنیا دا بادشاہ اے کی میں جھونپڑے جے بیٹھا ہے میں انہوں سمجھاواں گا میں آکھا نوجوانا اے رب دے قرآن دے مطابق اے رب دے قرآن نے بنایا ہے او یہود و نصارہ نے بنائے نے آج بھی رب دے قرآن دے مطابق بنایا جاوے تے مسلمان امت تے کدے ظلم نائے ہوئے پر کی وجہ ہے اساں قرآن دے مطابق نہیں بنا دے اساں کہنے او سونے اساں کی کرن جو گیا نا ساڑے ہاتھ دے وچ حکومت ہے اساں کچھ کرن جو گے نہیں جے کوئی حق بولے انہیں کہ تینو حیاء نہیں ہو دی تو گالا کرنا ہے نا سونے اساں گالا نہیں کر دے اساں تا صرف حق کی بیان کرنے ہو سکتا ہے کسی نو گال لگ دی ہوئے اے دے جو ساڑا گناہ کوئی نہیں اساں تا صرف صدی کر چھڑنے کسی نو پھول وجہ دینے کسی نو تیر وجہ دینے اساں تا صرف مومن مسلمانوں صرف پھولی پیش